لیس من عبدی یصلی علی الا بلغنی صوتہ حیث کانا. تاجدار ختم نبوت نے ارشاد فرمایا میرا کوئی غلام ایسا نہیں، کوئی غلام ایسا نہیں، کوئی غلام ایسا نہیں، میرا کوئی غلام ایسا نہیں جیڑا میرے تو درود و سلام پڑھے تے میں بڑا نہ سنا. تاجدار ختم نبوت دے سامنے کون؟ صدیق اکبر، فاروق اعظم، کریم نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ عرض کی تھی قلنا بعد وفاتک یا رسول اللہ جو دنیا تو پردہ فرما جا سو کیا پھر بھی اپنے غلام دا سلام سنو گے؟ میرے نبی جڑا جواب دیتا جڑا آندا نا میں ستا پہ آندھر اٹھ کے سنے جانے کا انعام نے ارشاد فرمایا نعم اسمع صلاۃ اہل محبتی وعارفہم وجبت لو شفاعتی یوم القیامہ. فرمایا جیڑا میرا امتی دنیا چ رہ کے محبت نال میرے تے درود و سلام پڑھے گا قیامت تک، فرمایا میں مصطفیٰ امتی دا سلام سنا گا بھی، عرفات جانا گا بھی، او تے سلام دا جواب بھی دیاں گا. پھر فرمایا جیڑا پیار نال پڑھے گا قیامت والے دن باں تو پھڑ کے جنت بھی لے جاواں گا.